اللہ رب العزت دی نا دتی ہوئی ڈھل کو تساں اپنی چلاکیاں مت سمجھو. جیڑے دے میرے اللہ رب العزت نے رسی نا چھکی دی نا تو ول تساں منہ دے بار ٹھاس ول تو کو پتہ چل سی. او میرے بھراوا اللہ کو منا لے، اللہ دے دروازے تے آ ونج. دنیا وچ کچھ نہیں رکھا، دنیا خود بے وفا ہے تے تیرے نال کیا وفا کرے سی. ڈیدھا کہنی ہے جلے بندہ مرد ہے دنیا اتھائی نہیں پئی ہوندی نال ویندی ہے. دنیا اتھائی کاروباری سائیں بزنس سائیں پیسہ اتھائی دولت اتھائی ماڑ اتھائی تکبر اتھائی غرور اتھائی ہر چیز اتھائی رہ ویندی ہے. اوہو کام کر اوہے اعمال کر جڑے نال ونجن تیرے کیڑے نال ویسے نماز پڑھ سے نال ویسی، قرآن پڑھ سے نال ویسی، صدقہ خیراتاں دے سے نال ویسے، حج کر نال ویسی، عمرہ کر نال ویسی، دوجھاں دی بھلائی دا سوچ نال ویسے، چیزاں ویسے نیکیاں نال ویسے. باقی کوئی چیز جڑے دوستاں دے نال ہوٹلاں تے بیٹھے چاہاں پیندا بیٹھے نماز چھوڑی بیٹھے یہ دوست اپنے ہتھاں نال تے پور تے آوے سی. پوری رات جنہاں نال گھراں وچ بیٹھے لڈو کھیڈدے پوری رات گزار دینے نماز نہیں پڑھتے. سویرے کو اذان ملتی ہے ہوں ولی کو نندرا آوے نہیں شیطان بھی آتا ہے آہا سمن تھاپی دیتا ہے شاباش ہوں ولی تھاپی دیتے سمجھتا ہے سام ونج نماز دا وقت گزر ویندا ہے سورج نکل آندا ہے ولو وہ شیطان جیڑا تھاپی دیتے سمجھدا پیا ہوندا نا ولو شیطان آتے ہوں دے کند وچ پیشاب بھی کریندے آتے لانتیا اٹھی میں تا اوے مرتود ہاں لانتی ہاں اللہ دا باقی ہاں تو انسان ہوتے میڈا کھم نہیں تے اے لعنت ہی تے دیتے او ویلے جیلے شیطان ہی لعنت کرے تے بل شیطان دا آکھا کیوں منے تے. اکثر تو سانے دیو سو پوری رات لوگ جاگو پوری رات جل ویلے سویرے اذاناں دا ٹائم تھیندا ہے نا تے ہوں ویلے انہاں کو نیندرا ون پے ویندی انہاں کو نیندر نہیں آندی انہاں کو شیطان سما منا لاوندا ہے. یہ رات کو پوری رات جگیندا بھی شیطان ہے. جلے سویرے دی اذان ملدی اللہ اکبر جلے مؤذن آدھے الصلاة خیر من النوم مؤذن آدھا کڑھوں دے نماز نیندر کلو بہترے آؤ نماز پڑھو آؤ اللہ دے دروازے تے آؤ اللہ کو منا لو اللہ دا دروازہ کھلائے وَلِ الصلاة خیر من النوم اس نکلنے جواز آن دیئے وال شیطان حملہ کریں دے شیطان آدھے کچھ وقت سمجھ 10 منٹ سمجھ ایک نیندر کر لے وال نماز پڑھ لوے میں 10 منٹ سمنا سورج نکل ویندے او لائن ستاران دے بل آدھن بزرگ یہ شیطان سورج نکلتا ہے آندہ ہے اسو اٹھائیں دے جی کو سمین دے تھاپیاں دیتے تو او کو لانتا نہیں کریں دے تو ان دے کان دے اندر بشاب ہی کریں دے. بل تو سانپ یاد رکھو آپ دیکھو سارے جسم تے کپڑا تے ایک قطرہ بشاب دا لگنے سا ناپاک تھی وینے پورا کپڑے ناپاک جسم ناپاک نماز نہیں پڑھ سکتے قرآن نہیں سے پڑھ سکتے عبادت نہیں سے کر سکتے ناپاک ہو گئے. ایک قطرہ اجین دے کان دے وچ شیطان آتے بشاب کرے او کتنا ناپاک نصیب. لوگ آتے نظر تا آندہ نہیں ہے وہ شیطان یہ اس میں پیشاب کریں دے نظر نہیں آندا عبادت کلو بندہ محروم تھی ویندے نماز پڑھن تے دل نہیں کریں دا قرآن پڑھن تے دل نہیں کریں دا مسجد آلے پاسے ونجن تے دل نہیں کریں دا نماز آلے پاسے ونجن تے دل نہیں کریں دا سستی آویندی ہے عبادت تا دل نہیں لگدا قرآن پڑھن تے دل نہیں کریں دا نماز پڑھ بھی لوں تا دل نال نہیں سے پڑھ دے سکون نہیں ملدا بلا ساتھ ہیں یار نمازاں پڑھتے ہیں قرآن پڑھتے ہیں دل بے سکون ہے ہی پر تا بے سکون ہے کہ تو شیطان نال جو یاری لئی ہوتے ہی واسطے میرے بیراوو یہ اللہ دی دتی ہوئی جیڑی ڈھل لینا ہی کو تساں اپنی چلا کے نہ سمجھو جیڑے نے میرے اللہ رب العزت نے چھکی دی نا رسی تو ول تساں منہ دے بار ٹھاسو تے ول تو پتہ چلسی ول کسو کاش آئے جیڑے قبراں وچ پہن انہاں کولوں پوچھو
ادن اللہ میرے پروردگار میرے سونے اللہ سنو ایک دفعہ زندگی دے دے، ایک دفعہ موقع دے دے، سکو دو نفل ادا کرن دا موقع دے، دنیا جوینے عبادت کرے سوں، دنیا داری کو چھوڑ دے سوں، اللہ سنو اتنا وقت دے دو نفل ادا کر سنگو آواز اسی دنیا دے اندر 50 سال ہائی تری زندگی 70 سال آئی 80 سال آئی، اتنے سالہ دے اندر تو عبادت نہیں کر سنگا، نوافل نہیں کر سنگا، تے ہون تو کے کرے سے ہون وقت کوئی نہیں۔ موت تو بعد دا وقت عبادت کرن دا نیکیاں کرن دا ختم تھی ویندے، بس موت تو پہلے جیڑی نیکیاں عبادت کیتی ہوندی گناہ کیتے انہیں بس ہوں دا حق حساب ہو سی، وال تو سن کے نیکی نہیں وے کر سکتے، وال صرف پچھتے سو گناہگار پچھتے سن، نیک سن کاج اتنی نیکیاں کیتی نے بھئیاں بھی کر لوں گا، وہ جیڑے گناہگار اس نے سر پکڑے سن، کاش یہ دنیا داری دی خاطر اپنی آخرت خراب نہ کروں، اللہ دے نال بے وفائی نہ کروں ہا، اس دنیا دی خاطر اللہ کو نہ چھوڑوں ہا، اللہ دے باغی نہ بنوں ہا، اس دنیا دی خاطر، دنیا دے لوگاں دی خاطر، دنیا دی محبت دی خاطر اساں آخرت کو خراب نہ کروں ہا، اول پچھتاون تو علاوہ کچھ حاصل نہیں۔ ہی واسطے ول میرے براوا قبر آمنی تے ول لگ سی خبر قبر چ ونجنے ہی پرو قبر دی تیاری کر دے ونج، آخرت دی تیاری کر دے ونج، قبر چ ویسے نیک عمل ویسے نیک عملاں دا ڈیوا لے تے ونج، تاکہ تیری کالی قبر دے وچ تیرے نامہ اعمال تیری روشنی بن سنگن۔ اللہ رب العزت ساکو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے، اللہ رب العزت ساڑے دل دے اندر اپنی محبت عطا فرماوے، دنیا داری دی محبت کلو، دنیا دے لوگاں دی چیزاں دی تکبر کلو، غیبت کلو، اس ساریاں چیزاں کو اللہ پاک ساری حفاظت فرماوے، اپنے نال سچی محبت عطا فرماوے، ہر وقت دعا تساں لازمی کرنی ہے کہ اللہ رب العزت اپنے علاوہ ساکو کہیں غیر دا محتاج نہ کرے، کہ غیر دا محتاج میرا اللہ ساکو اپنے علاوہ کہنا کرے، صرف اپنا محتاج رکھے۔ اللہ رب العزت ساکو انہا گالی تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔